ارحم الراحمین، یا اللہ یا محمد یا علی یا سیدہ یا حسن یا حسین یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ اللہم اجل ولیک الفرج یا رب محمد وآل محمد، صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الہی میرے قائم دا جل ظہور فرما، جتنا تمہ لالچ غرض ہے نال آل محمد دے اتنی بلند صلوات پڑھو۔ توجہ تھوڑی یقیناً قابل توجہ، درود سارے نہیں پڑھیا جی۔ اللہم صلی علی، چلو ٹھیک ہے، نعرہ تکبیر کم از کم شیعہ سن وحدہ نے جس دی توحید بلند ہوئے، نعرہ تکبیر۔ اللہ دی کائنات دا سب تو سونا نام ہے، سارے جواب دے وجہ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، سونا نام ہے، تلاوت قرآن بولو حیدری، حسینیت، یزیدیت، محمد وآل محمد دے ہر دشمن تلانت، پاک سیدہ دے دشمن تلانت، درود ایڈا سونا پڑھو محمد دی بیٹی تمام تے راضی ہو جائے۔ اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم۔ توڑی توجہ اور اجازت تو گل شروع کریے جی۔ حمد ہے اس اللہ دی، تھکے ہو تو نہیں بیٹھے؟ چلو اس تو پہلے کہ گل کردہ، حضرت موسیٰ تو امت نے موجزہ منگیا، حضرت موسیٰ اپنا عصا زمین اچ گڑیا تے ایک درخت بن گیا۔ حضرت موسیٰ پھر اس دے موڑے چ ہاتھ رکھیا تے پھر عصا سامری کول کھلوتا تے سامری نو ایک بندے آکھیا انہیں کہ جیڑا کم موسیٰ کیتا ہے تو کر سکنا ہے؟ انہیں کہ گل ہی کوئی نہیں۔ اون دے کو لے کے چھڑی آئی تے انہیں چھڑی زمین دے وچ جتھوں موسیٰ عصا کڈیا بالکل اسے جگہ تے نہ انہیں اپنی چھڑی رکھ دیتی۔ کوئی 5-7 پتے نہ بھائی نوید انہیں بھی کٹ دیتے تو بلے بلے ہو گئی۔ دوست یہ کت ہوندہ انہوں جاندہ، انہیں آکھا اینی جوگا نہیں سنجنا کام کیتا ہی نہیں، جب بابلیانا نہیں سمجھتا تو کوئی نہیں سمجھتا۔ بیلی بیلیاں نو بڑا جان دینا، بیلی بیلیاں نو انہیں کہا بچپن تو میرے نال رہے ہیں، اینی جوگا نہیں سیں جنہ کام چکیتا ہی۔ انہیں کہا واقعی سچے کمال میرا نہیں، تو انہیں کہا پتے نکلے کیوں ان تیری چھڑی چوں؟ انہیں کہا موسیٰ دے عصا دا لمس باقی ہے، میرا کمال کوئی نہیں، موسیٰ دے عصا دا لمس باقی ہے۔ بھائی نوید یاد صاحب ممبر تو ہٹن تو میں فوراں کھڑا ہو گیا بھی شاید کوئی ایک دو جملے میرے دامن وچ بھی آ جان بھی انہاں دا حال لمس باقی ہے۔ بس او میں دعا دی خاطر ہی پڑھنے جے تاں جناب نو کوئی تھکن ہے تے میں کوئی 15-16 منٹ وچ مصائب دی سطر پڑھاں تے فتح لشکر ہی آئی لی آکھو تے 2 جملے میں سناون لگا۔ لو چاچا جی میں پہلا جملہ آنا پھر خریدیا جو اتھوں بہ کے جے ہاتھ چایا جے تاں پہلا جملہ چلو میں آنا تے بھائی نوید دے او نظم پڑھ دیاں دے وچ ہی ہویا جملہ تے میں آکھ دیواں حمد ہے اس اللہ دی جس دے حسن نو حسن آدن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حمد ہے اس اللہ دی جس دے حسن نو حسن آدن، جس دے حسن نو حسن آدن، جس دے حسن نو سائی کڈ لیے تساں۔ اے جملہ میرا خرید لیا جے خیات بھائی تے میں تھوڑے نال ممبر تے وعدہ پیا کردہ کہ جتنا بھی پڑھا نہ بولو میں کسے تے ناراض نہیں ہوں گا۔ اے جملہ میں نو پتر تو پیارے جیڑا میں ابتدا دے وچ تھوڑے حوالے کروں گا۔ تسی سارا دن اس بادشاہ دے ذکر دے وچ رہ جے جیڑا علی دا خدیجہ مزاج محمد بیٹا ہے۔ یار شاعر بیٹھے جے مالکہ تو انہوں قلم دیتا ہے استاد جی میں جملہ آکھے ہے
نہیں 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 استاد اسلم جی بندے ادھے نہیں پہنچے، چلو ایتھے ہی ہاتھ رکھو، نہ بھی بنے دات تے دے ویا جے، میں آکھے سارا دن ہوندے ذکر وچ رہ جے جیڑا علی دا خدیجہ مزاج محمد بیٹا ہے۔ ہائے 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 ہائے، ہو نہیں گئی نوکری معظم، ہو نہیں گئی نوکری اتنے ٹائم میں۔ جی بسم اللہ جی، اللہ اکبر، آؤ بسم اللہ بابا غلام بادشاہ جی۔ میں جڑے باندھے پین مہربانی ہے، ہن او ترلے والا تے کام ہی کوئی نہیں جی، بھی میں پیراں تے ہاتھ رکھاں بھی ایتھے آؤ تے اوتھے آؤ، اے سارا ذکر دا صاحبان ہے، کوئی بیٹھا ہے کوئی کھلوتا ہے، میری آواز سن رہے ہر بندہ، توجہ ہے جی۔ علی دا خدیجہ مزاج، یار کیا بات ہے، یار کیا بات ہے، حسن بیٹا، واہ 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 واہ، ہائے ہائے ہائے، جیڑی عزت نانی دی بعین ہی ویسی نواسے دی، او بھی دسترخوان تے کمی پال دی ہے۔ اللہ یار کی پنڈال ہے بابتدائے مجلس دی، آخری بندہ پیا پڑھتا ہے، کیا کمال ہے تھوڑے تے حسین دی ماں دا کوئی ترس ہے، انج پہ لگتا ہے میں صبح دے 11 بجے کھڑا پڑھتا مجلس شروع ہی ہو رہی ہے، کوئی خصوصی کرم ہے تھوڑے تے سبز کبال ہے مولا دا۔ ہائے ہائے ہائے، نانی بھی کمی پال دی ہے، حسن بادشاہ بھی کمی پالے، دوواں دے دسترخوان دیاں پلیٹاں سونے چاندی دیاں، بے شک، واہ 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 واہ، 5 کریم ان اس گھر دے، 3 نہیں پڑھدا جو وقت نہیں، 2 ہی سنو، ایک اس دی نانی ایک حسن، دسترخوان 5 دا لگدا نہیں، شاید تسی اس چکرے چو بھی شاید انہوں اگلے 3 آوندے نہیں۔ جناب عبداللہ آن دا بابا، ٹھیک ہے، رئیس عرب مشہورن، رئیس عرب، ٹھیک ہے، جناب ہاشم جیڑا اوٹھ ذبح کر کے کھل لہا کے گوشت بھن کے شوربے پوا کے وڈے سارے کڑائے دے وچ بوٹیاں تے شوربا رکھوا کے وڈیاں وڈیاں روٹیاں پکوا کے انہاں دا کترا کروا کے چھوٹیاں چھوٹیاں کروا کے صحبت بنا کے سامنے رکھدا، جنوں سرید بھی آدھے نے، او سامنے رکھدا تے اعلان کر کے آدھا جیڑا بھکھا ہے میرے علی تے محمد دا صدقہ کھاؤ، میرے علی تے محمد دا صدقہ کھاؤ، دسترخوان والا ویڑا ہے۔ اللہ 1 2 3 4 او 5 تھوڑے جو میں کسے دی مولا دی قسم توہین نہیں پیا کردا، جیڑے بندے نو قلم حسین دیتی ہے نا تے قلم چلاونی جاندا ہے، بھائی نوید یاد مولا دی قسم میں بابے امتیاز شاہ بادشاہ جتنا تھوڑا احترام کردا، مینوں قیمت نہ لبھی تے پھر بس دکھ ہی لگنا ہے، اور میں کی آکھ سکنا۔ اللہ دی کائنات تے توجہ کریا جے قبلہ، تھوڑے ہتھاں دے وچوں 4 نسلاں ذاکر بنیاں، اللہ دی کائنات تے واحد حویلی ہے ابو طالب دی، جن نے دنیا نو برتن وچ کھاون دی تمیز دسی ہے۔ اللہ اکبر، نہیں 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 نہیں، میں نہیں جاندا جڑے بندہ نہیں بول سنگیا ہوندا سنن دا کی معیار ہے۔ ہاں واحد حویلی ہے آل محمد دی، جن نے برتن وچ کھاون دی لوگاں نو تمیز۔ جی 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 جی، یہ واحد حویلی ہے آل محمد دی، جن نے برتن وچ کھاون دی تمیز دسی۔ اللہ اکبر، میں موضوع تو دائیں بائیں نہ ہو جاواں۔ ایک بی بی ام المومنین بی بی عائشہ تو پوچھیا، مسلمانہ دی ماں تو پوچھیا، مومنو میں پہلے آکھے تھک گئے جے دسو مینوں تے 1 منٹ بعد لفظ دی قیمت چاہیے ہوندی ہے، 15 منٹ بعد نعرہ حیدری علی کوئی گل نہیں، میں تے 1 منٹ وچ 5-7 جملے دیونے ہوندے نا۔ مسلمانہ دی نا ماں تو کسے نے پوچھیا بھئی تو ذرا زیادہ نیڑے ہیں تے زیادہ نیڑے ہی رانی ہے، مہربانی بابا غلام بادشاہ، زیادہ نیڑے رانی ہے تے چل بی بی تو چا دس، اے جیڑی حسن دی ماں ہے
اس دی عصمت دا معیار کی ہے؟ وے کیا کہن لگی اون دی عصمت میرے تو پوچھ لئی جس دے دروازے دی دستک نو انما یرید اللہ دینا. جڑا بندہ موضوع سنن بیٹھے میں جناب حسن تو ایک منٹ بھی نہیں ہٹاں گا. مولا دی قسم ہے تو راتی 12 بجے تک آکھ میں تینوں جناب حسن سناواں. ہیں ہائے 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 اس دے عزت تے عصمت تے طہارت بھی پوچھ دی ہیں جس دے دروازے دی دستک دا نام انما یرید اللہ ہے. اس دی عزت انہیں کبھی بھی نیڑے جو رانی ہے. کچھ تے دس چل کچھ تے دس ایک عزت دسیے کچھ ہور تے دس. لکھ سلام مسلمانہ دی ماں ناظم تیرا 29 سفر والے دن ممنون مشکور کھڑا ہے تیری مہربانی. چلو کچھ تا دسے ہی آکھن لگی بھی اون دی عزت میرے تو بھی پوچھنی ہے. 15 رمضان دا دن نہیں میں اچانک اون دے گھر کم گئی تے میں ویکھیا ہے ظہر کلی بھی پڑھ دی گئی اثر حسن نال پیا پڑھدا. استاد اسلم جی جیڑا ایڈی آسان گل تے بھی نہیں بولیا. صدقے او پواں صدقے او پواں صدقے جاواں. ہاں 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 بسم اللہ کریے جی. مٹھی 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 داد دیندے آؤ. میں ڈھیر سارا پڑھنا ہے. مٹھی مٹھی داد دیندے آؤ میں ڈھیر سارا پڑھنا ہے. اچھا ظہر پڑھی کلیاں اثر پڑھی ماں تے پتر رل کے. یہ جملہ تسی سنیا مینوں پتہ ہے. جملہ میں چاچا ایک ہور سنا بنا اے ذاکر میرے ویر بھی آکھنا تیرے تو پہلے سنے ہیں تے موزم تینوں قسم ہی آ مولا دی اپنی جگہ تو اٹھ پئی تے آکھی میں بڑے بندے تو سنے ہیں تے ایویں کوڑ مار تے ساڈے تو داد لئی جانے. جڑے شیعہ جے شیعہ ظہر پڑھ کے تسبیح پڑھ کے سجدہ شکر کر کے تے اثر 2.5-3 گھنٹے دے بعد پڑھ دے جے. بولے نہیں بندے فوراً ہی ہے این تاکہ بات مکی تسبیح مکی دعا منگی سجدہ گا تے سجدہ شکر کیتا تے پھر اٹھ پے. حسن دی آمد دی جا کم از کم بطول دا مسلح ہے. اللہ اکبر. مولا دی قسم میں راضی ہو گیا. میرا رج ہو گیا ہے بابلیاں نے آلے تھوڑیاں نسلاں آباد ہو میں. حسن دی آمد کم از کم. اللہ اکبر اللہ اکبر. کم از کم حسن دی آمد دی جا بطول دا مسلح. چلو ہور نیڑے آواں. مسجد وچ بیٹھے ہیں پاک رسول نماز پڑھا رہے ہیں. نماز پڑھا رہی ہے. مہربانی مہربانی. نماز پڑھا رہی ہے. اثر دی نماز دا سلام سرکار پڑھیا. مسجد نما ویڑے چو مسجد دے سینے چواز آئی مبارک ہوئی درود دا قبلہ آگے ہے. اللہ اکبر اللہ اکبر. میں پھر آدھا تو جملہ جی انشاءاللہ بشرط زندگی 7 ربیع الاول بستی امین پورے 2 تو 3 7 ربیع الاول 2 تو 3 شفقت کرے آجے 2 تو 3 نہیں مہربانی کرے آجے. اچھا مسجد نما ویڑے چوں استاد نوید یاد جی مسجد نما ویڑے چوں مسجد دے سہنے چواز آئی مبارک ہو جے درود دا قبلہ آگے. ہن جنوں مسجد تے قبلہ بھی سمجھ نہیں پہ آندا. درود دا قبلہ درود دا قبلہ درود دا قبلہ. آگے سرکار نے ہلکی جی تبسم کی تھی تے بیٹھے رہے. سامنے بیٹھے ہیں جناب سلیمان اٹھ کھلوتے. آکھن لگے بادشاہ جی میں سنے ہیں ادو آیا تو کوئی نہیں سی سنے ہیں. کئی بندے کوفے چ مولا دی شاہی چ بھی سلیمان نو نال ہی لئی پھر دینے. حالانکہ وہ تیسری بادشاہ دے وچ مدین دے گورنر بنے ہیں انجی ہے نا کہ بلا تے او مولا علی دی شاہی بظاہر نہیں ویکھ سکی اونج تے عرشاں تک ویکھ لئی اونج تو نے ڈھیر ساری چاہیے لیکن کوفے علی انہیں کہا بادشاہ جی میں بظاہر کوئی نہیں سا تے میں سنے 16 رجب تسی کعبے دے وچ جا کے تے قبلے نو اپنی زبان دیتی ہے.
کیا بات ہے کیا بات نہیں کوئی گل نہیں کسی جملے دی داد نہ لبے تے ہتھی نہیں پئیدا میں سنیا تسی کعبے جا کے قبلے دے منہ وچ ہائے ہائے واہ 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 زبان دتی ہے جی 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 قبلے دے منہ وچ زبان دتی ہے سرکار فرمایا ہاں سلیمان سچے اچھا میں سنے وی جمادی الثانی اللہ دے پردے نو بھی زبان دتی ہے میں بسم اللہ کراں قبلہ میں بسم اللہ کراں مینوں مالکاں دی عزت دی قسم ہے جڈا میں پند کیتا ہے میں کوئی نہیں سی آونا جے اے استاد اسلم اوراں دی استاد مرید اوراں دی استاد رفیق حسین اوراں دی دعا تے اے سلسلہ سارا نہ ہوندا مینوں پتہ ہے بھی میں جویں اور میرے نال سید ابرار شاہ نے میں انہاں نوں راج 4-5 ہری آکھیا میں کہ شاہ جی ٹورو تے مینوں آدے اوتھے تے ہٹدے نہیں جے پڑھن لگے ہوں مینو پہ آدھے جے ٹورو ایڈے اوکھے جے پاندو بہاول نگر تے کتھوں میں 3:15 نکلیاں تے میں تھوڑا سلام آ کردہ پیاں مینو پتہ ہے تے میری گل نہ ضائع کریا جے اللہ دے پردے نو بھی زبان دیتی سرکار فرمایا ہاں سلیمان سچے ہیں بادشاہ حسن آ گئے تھوڑا پتر ہے اب تری دا تانا پیا دھل دے ایتھوں چلو کوئی نہیں کوئی گل نہیں اب تری دا تانا پیا دھل دے ایتھوں بادشاہ فضا اطلاع دیتی ہے تسی حالے بیٹھے ہو جا کے حسن دے منہ چ زبان دیو اپنا لعاب پلاؤ ایڈا سارا عقیدہ ہوئے استاد اسلم جی تے بندہ بولے گا نہیں تے بیٹھے ثواب دے وچ شامل ہے کسے تے میرا گلہ نہیں سرکار فرمایا سلیمان منی دا دعوے دار ہے تینوں منی دا تمغہ دیتے حالے سمجھ نہیں ہوئی کیویں پلاواں میرا حسن روزے نہ لایا ہے میرا جڑا بندہ نہیں بول سکیا او 29 سنن ہی نہیں آیا انہوں پتہ ہی نہیں حسن مولا دی عزت دا اللہ اکبر اللہ اللہ نوکریاں مرشد نوکریاں اے دعا مانے تھوڑیاں با غلام بادشاہ نوکریاں گل سنو تسی صرف سنو نعرے تھانوں معاف تسی پھر ہی ہو جا لانے تو میں ممبر چھڑ دینا مینو داد چنگی پی مل دیئے مرشد دا نا سونا لو سارے مہربانی علی مولا کیا بات ہے واہ واہ حسن نو لعاب اور تھانوں پتہ ہے بھی رسول دے لعاب دے وچ شفا آئی ایڈی شفا آئی بھی کسے نو کوئی شے لڑ جاندی ہے رسول لا دے ونا شفا مل جاندی ہے آپ تسی آپ دے مقتے دی بھی داد منگ دے جے آپ دے کافیے دی بھی ردیف دی بھی میرا تا یہ ردیف ہے یہ کافی ہے کسے نو کوئی شے لڑ جاندی ہے نا بابا غلام بادشاہ تے رسول دی اور پھر رسول نو کائنات سلام کر دیئے سائم چشتی جیسے بندے نے لکھیا شاہ عبدالحق محدث دہلوی نے لکھیا حالانکہ کائنات دے ہر شاہ دے نا دے بادشاہ لگ دے این دے پہلے آ شاہ عبدالحق محدث دہلوی ساڑھے بھائیاں دا بہت ذمہ دار رائٹر اونا بھی لکھے بھی رسول ٹر دیاں تے ذرات اڑ کے سلام کر دیاں چل دیاں تے جبل حل کے سلام کر دیاں ٹر دیاں تے شجر جھوک کے سلام کر دیاں ہر شے سلام کر دیئے چڑیاں سلام کر دیاں توتے سلام کر دیاں میری گل نہیں میں کہ گل کرنی ہے سارے سلام کر دیاں سپ بھی سلام ہی کرن آیا صدقے او پواں صدقے جاچا جی مرشد صدقے ہاں ہاں ہن توڑ تک داد ہوئی ہے ہن مطمئن نہ میں وہ بھی سلام بڑی مہربانی جی بہت مہربانی بہت بہت شکریہ جی شکریہ اچھا اس دے لعاب شفا ہے ایتھے تسی آکھو نا جی آ خاکے شفا ہے تے بندے عجیب جیا منہ کر کے نا
عجیب جہا کھومڑ کر کے عجیب جہا تے بڑا ہی ککھ نہیں بوتھی بنا کے بوتھی منہ بھی نہیں منہ علی والے دا ہوندا ہے آئے ہائے آئے ہائے علی والے دا منہ ہوندا ہے جیڑا علی تو دور ہے بوتھی ہے بوتھی ہے یا بتھاڑ ہے وہ ایک چلو گل آ گئی ہے سامنے وزن کوئی نہیں گل بھی کوئی نہیں تے گل بھی بڑی ہے سادہ جا ایک ملنگ شاعر ہے پہاڑ پور دا اونے لکھے ہونے کہ دشمن علی دے کتاڑ دیکھیں تے حلیہ اوندا بگاڑ دیکھیں اب اسیں ہی مزہ لہا جے دشمن علی دے کتاڑ دیکھیں تے حلیہ اوندا بگاڑ دیکھیں ساری ڈیمہار علی تو سڑدا جنت ہے منگدا بتھاڑ دیکھیں ہائے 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 صدقے ہو پواں جی توجہ ہے جی ہاں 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 بندے انو آکھیے نا جی یہ خاک شفا ہے تے عجیب جا منہ بندے کر کے دن مٹی ہے شفا مٹی ہے شفا مٹی ہے شفا توڑا آپ دا ہی ٹائم بچاواں تے اپنا ہی بچاواں دوواں گھران دا ٹائم بچاواں تے اس حصے دے وچ بھائی یاسر داد لے لویے ایسے جملے دا صدقہ میرے دوواں بزرگاں دے اللہ درجات بلند کرے ہیں مٹی ہے شفا او چبلا جس رسول دے لعاب وچ شفا ہے اس دے خون وچ شفا کیوں نہیں ہو سکتی اللہ اللہ اکبر صدقے ہو پواں جس دے لعاب شفا ہے بسم اللہ کریے سرکار فرمایا میرا حسن روزے نال میرا حسن روزے نال وہ مینوں پورا یاد نہیں آندا پیا لیکن وہ تحریر دی نوید یاد صاحب قبلہ گل پہ کر دے ان بھی رسول کے سنم پیچھے پیچھے وہ انج دی کو گل ہوئی ہے نا جی سنم وہ پیچھے پیچھے بچپن سجن پیچھے پیچھے سجن پیچھے پیچھے گل سنے جی چلو چلو وہ میرے میں شیڈول چ کوئی نہیں تے ادو ہی مینوں یاد آئی میں کہ چلو اج بھی کران گے بچپن نہیں میرے بادشاہ حسن دا نہیں مینوں پتہ ہے ایڈے ادیب لوگ جے معاف کر دیا جے حالانکہ اس گھر دا بچپن پڑھن ناظم دا بچپن ہے انہاں دا بچپن پڑھ لینا ہی میرا بچپن ہے میرے کو لفظ ہور کوئی نہیں بظاہر بادشاہ دا بچپن ہے ایک منڈا گزریا پتہ نہیں کہدا منڈا گزریا تو سرکار فرمایا اور آئے غلام زادہ اے میرے مرشد دا کرم ہے بھی میرے مرشد غین پا لئیے یار کیا بات ہے نہیں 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 یار اینے نال گزارا کونی جے اے میرے مرشد دا کرم ہے اے میرا مرشد دا کرم ہے این دا پتر آتے اونے اتے غدیر والا نقطہ چا رکھے ہے ہائے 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 جی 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 مہربانی جی اونے کہا میں ہاں ہاں تو ابا تیاد ہے بادشاہ بہت اچھا ہے سرکار فرمایا اچھا جا جیڑا ہے ہوں تو پوچھ لے بہت اچھے چلو ہونی ہو جو جملے بند اگلے 15-20 بندے نال گزارا نہیں ہوندا میرا چلو او آیا بے کو لبا بادشاہ کون ہے انہیں کہا میں تے میں انہیں کہا بادشاہ دا پتر تے انہیں کہا او پیدا ہے غلام زادہ انہیں کہا کنے آکھے انہیں کہا جڑا رسول دے نال پیران دا گھر نہیں بابا غلام بادشاہ سادگی تو پھر انجی ہوندی ہے انہوں نے کہا او جڑا میری سادگی ہوندی نہیں سادگی شریفیں جو ہوندی ہے انہیں کہا جڑا گھر انہیں کہا ہاں ہاں انہیں کہتے آکھیا کنے ہیں انہیں کہا ابا ساڑھے جڑے وڈے ہیں نا پہلے جندے نانے نو ابتر ابتر آندے ہیں تے او جڑا آیا تے پھر سارے چپ ہو گئے حسن انہیں کہا ہاں انہیں کہا اسے حسن نے میں نے غلام انہیں کہا ہوئے واقعی آکھیا سو انہیں کہا ہاں ہاں آکھیا سو انہیں کول بلایا میرا ترلا جے بھائی نوید مولا دی قسم سارا پنڈال چپ کر جائے تسی کلے مینوں آکھ دے جے ناظم پتر جیندا رہے تے میں راضی ہاں اونے آکھیا انہاں کول آیا تے اونے انج کر کے ہاں نہ لایا تے منہ چم کے آکھن لگا ہے پتر اونے واقعی آکھیا اونے کہ ابا ساری زندگی پوچھی جئی منی نہ اٹھ جائے یارو بندہ جنوں ناظم وارے نہیں پیاندا ہاں ہاں صدقے کمی حسن مولا دے صدقے او پواں
بسم اللہ کریے. ہائے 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 نے کہ ساری زندگی پوچھتا ہی رہی منی نہ ساری زندگی پوچھتا ہی رہی منی نہ میں مٹھا مٹھا پہ پڑھنا جان کے اگلی گل پھر دادا لیے تاں وہ اندر گیا اذان ہو لگا علاقے میں آپ سب جگہ نوکری کرنی ہے مریم مسجد یا حسین وحدہ لا شریک لہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم پڑھو جو درود اذان والے گھرانے تھے اللہم صلی علی محمد و آل محمد گل کی پکر دیا سے مہربانی انہوں نے کہا پوچھی جی تسی میں نو گسے نہ لا کے بھی پوچھی جی اچھا مہربانی جی ایتھے انہوں نے کہا واقعی انہوں نے کہا پوچھی جی انہیں انج کر کے ویڑے کھڑا کیتا ایڈی سائی کڈ لیے تو سام بڑی ہے اندر گیا ایک کاغذ لیا ایک قلم لیا ویڑے دے وچ آیا شیعہ جے سارے شیعہ جے نا ہونے پتہ لگ جائے گا چلو تسی شاید توجہ نہ کیتی ہوئے میں شبیر دا کمی سا میں انہاں دی نوکری کرنی ہے میرا روح پیا گزردا تے میں اچانک ویڑے چ ویکھیا میں کہا ہیں تے میں بھجدا ہویا گیا پاک رسول دی مزار تے میں کہ بادشاہ جی سلام ہو جے مدت دی چھپی ہوئی کاغذ تے قلم نکل آئی جے اللہ اکبر استاد جی پنڈال جو بندہ تے سو جڑا نہیں بولدا جی سید علی حق علی حق علی حق کھڑوتے بندے بھی بولو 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 علی لال کلندر ہائے ہائے ہاں صدقے او پواں صدقے او پواں ہاں جی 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 میری کروڑ دفعہ مجال جی مینو مالکان دی عزت میرا ناظم دا اپنا ذاتی کچھ بھی نہیں ہے دعا ہے میرے مرشد بابا سید مروت حسین شاہ بادشاہ کریم دی ناظم دا اپنا کچھ بھی نہیں اس بادشاہ دا ترس ہے جو ٹکر کھاون دا انہاں کیتا ہے انہاں دی مہربانی ہے مدت دی چھپی ہوئی کاغذ تے قلم چلو پورا جملہ چکر دیں سنے ہوئے یہ تھوڑا لیکن آپ دے انداز نال چپڑ داں او کاغذ قلم لائے کے باہر آیا حسن نے کاغذ تے قلم ویکھی بادشاہ
टुर पे वो पीछे पीछे हसन ले अच्छा अज तवज्जो करे जे तवज्जो करे जे तवज्जो करे जे बादशाह टुरदे रहे तो पीछे पीछे टुरदे रहे तो पीछे पीछे भाई नबी दी याद इंज करके पाक रसूल दे रोजे च दाखिल होए। मैं तशबीह दे सकना ए है रसूल दी मज़ारे अतहर सज्जा हाथ हसन रखया मज़ारे अतहर ते उधरों सामने बूए चांदा पिया ते खब्बे हाथ दी बादशाह उंगली दा इशारा कीता ते आखन लगे नाना जरा बहरा कल तू मंगी आई ए ना दिती नहीं अज कागज कलम लई आंदे मैं लिख के नहीं देंदा मैं लिख के नहीं देंदा। अल्लाह अल्लाह अकबर अल्लाह अकबर अज लई आंदे मालिक कबूल फरमावे जी अज लई आंदे। मैं चलो ए रिवायत साडे शियां दी है ही नहीं साडे भिरावां दी है उन्होंने मैं शामिल कीता विच मेरा राइटर मेरा मुअर्रख इस गल नूं मनदा ही नहीं बई हसन बादशाह ऐसिया भी मूह ला लेंदे हन मनदा ही नहीं मेरा मौला मेरा मुअर्रख मनदा ही नहीं मेरा मुअर्रख इस गल नूं तस्लीम ही नहीं करदा। अगली गल उन्हें लिखी है जी उन्हें कहा लिख दिता मौला लिख दिता उन्होंने गल लिखी पता नहीं शिया दाद देंदे ने कि नहीं उन्होंने कहा जी लिख मौला दिता ते जदों बाबे होरी पोर हो गए ना तो पुत्र ने सोचा भी कबर ते अपनी अपनी है हाय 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 अयो तो लुत्फ है बाबलिया ने आन दा या तो राय विंडान दा लुत्फ है सावां दी भी कीमत लभदी है जी। अच्छा चलो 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 एक इथों दी एक गल होर करिए पता नहीं क्यों मैं पाक पता नहीं कीती सी ते फिर मैं कसम चाही सी भी 5-7 साल बाद जो उन्होंने भूल गई फिर पाक पता नहीं करांगा मौला दी कसम है। अज तुसीं समात ते इत्थे जे ते चलो मैं गल च करां पाक रसूल मस्जिद दे विच बैठे हन ते सरकार फरमाया कयामत दा जेड़ा दिहाड़ा होना है ना 50,000 साल दा दिन होना है 50,000 साल दा हर बंदा खलो के इम्तिहान देगा खड़े होके जुत्ती चुम्मा उस सहाबी दी जिस पुछ लिया है बादशाह तुसी भी सरकार फरमाया मैं भी ओ बादशाह तुसी 2 रकत पढ़न वास्ते खलोवो ते मरमरीत दियां लड़ियां बन के पसीना जमीन ते क्या बात है क्या नफासत सी जुमले दी ते क्या नफीस लोग ही बोले ने मरमरीत दियां लड़ियां सिप्पी आउंदी है ना सिप्पी सदफ उहदे च हुंदे ने ढेर सारे मोती ओ जिहड़ी दस्तार बंदी कराई साजे ना मैं उहदी लाज रखू जे अगले जुमले च मौला दी कसम है मेरे बुजुर्ग जे ते मैं लाज रखूंगा और नाज़िम दा बरसर मिंबर वादा भी मैं तुहाडियां इन्हां नस्लां नाल सारी जिंदगी वफा करांगा मालिक तुहाडा साया सिर ते कायम रखे मैं तुहाडियां नस्लां नाल वफावां करांगा जेड़ी तुसीं पिछले साल नाज़िम नूं इज्जत दित्ती है सिपियां दे विचों ना बाबा गुलाम बादशाह ढेर सारे मोती निकलदे न उहनां नूं आखदे न मरमरीद करोड़ां सिपियां चों ते ज़रफां चों कोई एक सिपी होंदी है जिंदे चों एक ही मोती निकलदा है क्या बात है इंजी है ना जी ते बादशाह तुसी भी खलोते रहोगे सरकार फरमाए मैं भी खड़ा रहांगा मैनू पता है जुमले दी दाद नहीं मिलनी नाज़िम तेरे क्या कहने वाह वाह अंदर दा नाज़िम मुतमिन हो गए खयात हुण ना भी पिंडाल बोले ते एडा सोहना पे बोलदे ने इस जुमले ते ना भी बोले ते राजी हां अगले ते बुलवा लांगा है बादशाह तुसी भी खड़े हो के सरकार फरमाया हां मैं भी खड़ा रसा है बादशाह थक ना जाओगे सरकार फरमाया बह जा अली दी टेक लेके खलोसा अल्लाह हुण किसे नूं वसाए मूसा समझ आया है सदके हो पवा आहा आहा अच्छा आओ जी आओ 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 अगे गल करने मैं अली दी टेक लेके अली दी टेक ते खड़ा होसा एक गल होई खत्म हो गई सलेमान आदा मैं बाहर निकलिया ते मैं वेख्या बई 2 साल ते 2 महीने 26 महीनियां दा हसन अपने घर दे विचों बाहर आए ते सरकार दा किसी शय नाल ना पैर उलझ गया ते जमीन वाले पासे जान लगे ते फिर संभल गए कायनात नूं संभालण वाले फिर संभल गए ते मैं भजदा होया कोल गया मैं कि बादशाह जी मैनू हथ दियो
ایتھے دو دماغ اسلم استاد جی ہون نا تے پھر توڑے پتر دی گل لطف کرے گی بھی ناظم کی آکھے سلیمان آتے بادشاہ اور مینوں ہاتھ دیو میں تھانوں ٹیک دیواں سرکار فرمایا سلیمان ہاتھ پیچھے کر اسی مخلوق دی ٹیک لیندے ہی نہیں میں نو نہیں پتا میں کی پڑھیا میں اس لیے کہ میں پاک پتہ نہیں پڑھنا سی اسی مخلوق دی ٹیک تے محمد پیا دن میں علی دی ٹیک لے کے نہیں تسی توجہ ہی نہیں فرما رہے حسن مولا پہ فرمیندن سلیمان نو پیچھے ہٹ اسی مخلوق دی ٹیک لیندے ہی نہیں چھری آئی سلیمان نو تے سرکار فرمایا واپس آ اسی نہ او ہاں نہ اے ہاں اللہ اکبر حجت دا آسان ترجمہ کر جا میں پہلے بھی ایک دو ہی گل کی تھی چلو آج پھر کرنا جو ماحول بن گیا تا بندے اکثر بابا غلام بادشاہ سوچ رہے ہیں بیٹھے بھی این دی عمر ایڈی کونی تو کردہ کی پہ ہے حالانکہ میرے مذہب عمر دی اوقات ہی کوئی نہیں کوئی معیار نہیں جی کوئی معیار نہیں بھی یہ بڈھا ہے اے جوان ہے جے ایو جا کو کام ہوندا تے 7 سال دے علامہ ہلی مجتہد دی ڈگری نہ لیندے جی کئی بندیاں دیاں داڑیاں چٹیاں ہو جاندیاں تے خارج التحصیل بھی نہیں ہوندے ہاں جی یہ کوئی عجیب جی بولی ہے جڑی میں بول رہا ہوں بسم اللہ کریے جی نہ او ہاں نہ اے ہاں رائے ونڈالیو میں آپ دا عقیدہ کلیئر کر دے وہاں اس جملے دے بعد میں نو پتہ ہے بھی تبصرے ہومنن میں نہ مقصراں نہ نسیریاں میں نہ مقصراں نہ میں نسیریاں میں اسنا اشری میں فقط علی دا شیعہ میں مننا 12 امامانوں تے میں شیعہ بابا مینو مولا دی قسم ہے بندہ مینو وکھائی ناظم او جیندہ بیٹھا ہی یا کھلوتا ہی تے تیرے نال نہیں بولیا جیڑا بندہ علی نو اللہ سوچے اوندے تے علی لعنت کر دے جیڑا علی نو اپنے جیسا آکھے اوندے تے اللہ لعنت کر دے ایڈے مصروف دینے جیڑے زور نہیں لگ دے بزرگاں دی محبت میں پڑھ رہے ہیں اللہ اکبر مولا دی قسم ہے تھوڑیاں عزت علیہ مامانو سلام ہے جنہاں نے تھانو ولایت سننی تے برداشت کرنی سکھائی ہے تھوڑی کیا بات ہے ایک میں جملہ آکھوں تے دے بعد بس ہون ویکھی گئی پھر خیر ہے کچھ نہیں ہوندا رزق ہے جیڑا عباس دے گھوڑے دے سنب نہ لکھے ہوئے ہیں میرے مرشد عباس دے گھوڑے اشعل دے سنب نال اصل نہیں اشعل الف شین 3 نقطیاں لی جیڑی بلال دے منہ تے نہیں چڑھ دی ہون تو یاد رہے گی ہے ہووا علی ہے ہووا علی ہووا دے عدد نے 11 میرے مرشد دے نا حسین دے عدد بھی 11 ہووا چ بس اینا کو فرق ہے نہیں چلو اچھا ٹھیک ہے جی تے ذوالجلال علی لام بیٹھک دی گل اسی میں ممبر تے شروع کر لئیے چلو ٹھیک ہے اس دے گھوڑے دے تھلے جڑا سنب تے رزق لکھے ہے نا ناظم نو وہی لبنا ہے آکھن لگے اچھا مخلوق دی ٹیک نہیں جے لیندے سرکار فرمایا نہیں بادشاہ حسن دے گل دے وچ اے آخری جملہ سن لو نہیں تے اگے تے بڑا کوجے حل ہے اے یہ سنو آخری راضی ہو نا ویرون دعاواں جی یاد رکھیا جے اسا جی راضی رویا جے ایک نوکری جا علاقہ نواب صاحب کرنی ہے راضی رویا جے علی دا پتر جدوں شام آون لگے نا تے کسے بندے نو پتہ لگا بھی او شام پہ آندا ہے جیندا نانا جوڑیاں سمیت عرشاں تے جاندا ہے
ہوں میں جتیا دا پھر تسی داد دینی ہے جتیا دا پھر بولنا تساں جوڑیاں سمیت نالین سمیت عرشاں تے جاندا ہے نالین سمیت عرشاں تے جاندا ہے اچھا صرف کل دا دن انتظار کرو کل دا جیڑے بندے آ دن جی لے یکم محرم ہوگی انہاں دیاں شبیاں ہی نہیں پیا مکدیاں ایتھے ویکھیا جے ایک شبی ہوئے گی اے جیڑے بندے حسین دی شبی نو ککھ نہیں نہ سمجھ دے تے اے بھی پھر جبر مشیت رسول ہاں تے شبی رکھے گا نہیں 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 تسی یقیناً تھک گئے جے ہاں تے سرکار شبی رکھاون گے تے او شبی ہوندی ہے بادشاہ دی نالین دی کسے ایتھے لائی ہوندی ہے تے کسے محبت دے وچ پگ دے اوتے سجائیاں ہوندیاں نا ڈھیر ساریاں ٹھیک ہے وہ بندیاں تے مدینے دے ککھ لے کے داڑیاں جو سجائے ہوندے نے ہاں تسی قادری نو کدوں جان دے ہو الیاس نو اونے سجائے او اے سارا کچھ ہوندا ہے اعتراض بھی ہوندا ہے اعتراض بھی ہوندا ہے بھولیا نہیں توجہ ہر کسی دی ہو جائے میری بہن بہ جائے تو میں جملہ آکھاں مینوں ویکھو میں اس وانس دے پار نہیں ویکھیا مینوں ویکھ علم اسی بھی گھر تے لانے ہاں ساڈے گھر تے جڑا علم ہے اس دے اوتے ہے ہاتھ کل علم لگنے شروع ہو جاون گے علم ہوئے گا سبز اج والے مولا دا صدقہ وچ ہوئے گی نالین چلو جڑا جندے حصے دا جملہ ہاں اندے تک پہنچے ہے علم ہوئے گا سبز آج والے مولا دا صدقہ وچ ہوئے گی نالین اس لمحے دا صدقہ نجم بھائی اللہ تھوڑیاں مشکلیں آسان کرے برسر ممبر میرے ویر جے میرے کو اس تو وڈی دعائی کوئی نہیں جملہ میرا سنیا جے تے ایتھے کھلو کے داد نہ دیا جے ایک کری سدھا ویکھیا جے تے ایک کری ادھر گیٹ والے ویکھیا جے تے آکھیا جے ناظمورا آ نہیں بولیا تے رتن صاحب میں سارا دن اس جلسے چ رہیا تے لائیو سندا رہیا جتھوں تک بھی گیا مینوں فکر سی میں ذاکر آپ ساں بانی آپ ساں او پیا دے سن بھی میں ذاکری بھی نہیں چھڈنی تے آ کے میں سلام کرنا بھی بڑا تیرا جگر ہے میں سلام بھی نہیں کرنا میں اون دے کو گل کرنی ہے پھر مینوں بندہ تسی دس دیا جے بھی ناظم آ سیو ساڈے گھر تے ہوندا ہے علم استاد نوید یاد صاحب اسی اتے لانے ہاتھ پنجا تیرے گھر تے بھی کل لگنے نا علم اتے ہونی ہے نالین چل میں آپ دی قصور دی پنجابی چی گل چ کراں جس دا ہاتھ ساڈے گھر تے آ نا اس دی جتی تیرے گھر تے آ اللہ اکبر صدقے مہربانی ویرو بڑی مہربانی حسین بادشاہ حسین بادشاہ ختم ہوگی جی گل جبکہ میں جناب حسن حالے بیس بھی نہیں بنائی بنیاد بھی نہیں بنائی نظر اللہ نے حاضر حسین بہت شکریہ جی مالک تھانوں صحتیابی والی زندگی دے جی اچھا انہوں پتہ لگا بھی وہ آ رہے ہیں جندر نانا جوڑیاں سمیت عرشاں تے جاندا ہے گھر والی چنگی انہیں مشورہ کیتا انہیں کیا حسن دی نالین بناواں انہیں کہا ہاں بنا لے بنا کے تو دکان تے لے آیا تے یک دم بازار دے وچ اعلان بھئی وقار ہویا بھئی حسن شام آئے تو شام جو صبح ہو گئی ہے مہربانیاں مہربانیاں حسن شام آئے تو شام صبح ہو گئی ہے انہیں کہا اچھا جی بسم اللہ شام صبح انہیں کہا اچھا جلدی دے نال نا انہیں بادشاہ دی تسی کدی کاری نو قرآن چاہیاں ویکھیا جے مسیتے چاہیاں ویکھیا جے نا میں ہونے پتہ کر لینا کنے کنے ویکھیا تے کڑا کڑا مسیتے جاندا ہے تے کنا کنا تعلق ہے انہوں جو پتہ لگا نا بھی آ گئے انہیں بادشاہ دی نالین چاہیے بجڑے جاندے ہیں مسیتے حد چبے گئے انج کر کے انہیں نال لائی
تے آپ دے تھڑے تو اٹھا تے آپ دی جُتی نے پائی تے بازار دے وچ 5 قدم جدو گیا نا تے نال ایک ہور موچی دی دکان آئی اون دا نام ہے بڑا لبیا ہے مینوں دا نام نہیں لبا جی مینوں دا نام نہیں جے لبا تے جے لب جائے تے شفقت کر دیا جے ویراں تھوڑا چھوٹا پتر ہاں ہیں جی لالو موچی تے میں ادو سونا بابا جی جملہ آکھاں تے ادو سونا آکھاں گا تے تسی راضی ہوو گے پرا کرو لالو شالو نو تے میری گل سنیا جے او جا رہا 5 قدم حالے ہونے چاہے پچھلا موچی آواز دے کے آدا ہے او غلام حسن جیڑا تھکیا بیٹھا ہے اونوں کی سناواں ہونا تسی وعدہ کیتا سی بھی اسی نہیں تھکدے تسی بزرگو حکم کیتا سی بھی پڑھ میں بڑا لبیا ہے تے لالو موچی بابا دی جُتی بناندا سی جنوں پورے عرب وچ پوری نہیں سی آوندی لالو موچی آوندا موچی ساجے اور جندے اج بھی کپڑے چھوٹے بھرا پا کے پھر دے نے اوندیاں بناوندا ساجے ایندا نام ساجے غلام حسن فتوا نہ دیا جے میں محبت چاک دیتے ملیا جو نہیں تھی اس تو سونا نہ ہو سکتا ہے انہیں کیا غلام حسن مولا دی قسمیں کوئی جند منگے ناظم تو میں دیاں تے جملہ نہ دیاں تے ایڈا سونا پنڈال جے بنی گئے تے آ بابلیانا تیرے حوالے جملہ کرا انہیں کیا جُتی چاہیے تے ٹر پیئے دکان تے بند کر شام چوراں دا ملک اے بند تے کر لے ویک کیا گھل لگائیں دی فکر تا کرا جے آج دے بعد کام کرنا ہوئے تا ہائے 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 او صدقے جیڑا کھاندا نجم بھائی علی دا صدقے بولے علی لال کلندر اللہ کیا بات علی حق سارے جڑے حق من دے ہو بولو علی حق علی حق ایک منٹ چھوڑن لگا ساں تے پھر ویر چھیڑ دیتا ہے ادھا منٹ ہور سنو اچھا جڑے بندے من دے ہو بھی علی حق کے ہاتھ چاہو پکی گل ہے تھلے کرو ہاتھ مہربانی تھوڑی ویراں آپ دے نو آکھیا بزرگ ناراض نہ ہوئے آج ٹھیک ہے من دے ہو نا علی حق تے جے 15 سیکنڈاں دے بعد سارے ہاتھ نہ اٹھے تے میں ہاتھ بغیر ہاتھاں دے داتا کے تھوڑی شکایت کراں گا اچھا علی حق ہے مجلس وچ حق کے نعرے چ حق کے مسجد دے وچ حق کیوں نہیں انشاءاللہ حاضری ہوئے گی انشاءاللہ حاضری راضی ہو جی راضی ہو مالک دونوں آباد رکھے چلو کنجوسی نہ ہو جائے وہ جُتی لے کے آیا تو انہیں جُتی پوا دیتی ایدو چھیتی نہیں ہو سکتی بادشاہ دے کول پیا خراج مینوں ویکھیا جے بس مک گئی جنہ انتظار کیتا جے میں اتنا پڑھ دیتا ہے راضی جے نا استاد جی راضی رویا جے دعا میں جی یاد رکھیا جے آج پھوڑی وچھائی جے تے خصوصی آج میرے حق جو دعا فرماونی جے بادشاہ دے کول نا خراج پیا معظم نا کافی ذرا ہیرے جواہرات انہیں جو جُتی بادشاہ نے پوائی نا تے پوری آئی تے بادشاہ فرمایا چال ہے چال ہے اکھن لگا جی بادشاہ چال ہاں بادشاہ فرمایا چال ہے سرکار فرمایا 1 منٹ ران دے چاہنا کی ہے او دس میں بادشاہ ہاں تو کی چاہنا ہے جُتی پوائیو دشمن دے دربار ہے چاہنا کی ہے انج کر کے ہاتھ بننے دیکھنے لگا بادشاہ کچھ بھی نہیں چاہتا بس یہ چاہنا تو ید اللہ دا بیٹھے میں بس یہ چاہنا بھی اینا ہتھا نال تیری سیتی ہے اینا دیا نہ سیما مولا دی قسم راج ہو گیا میں قبر دی کندھ تک بابلیاں نے درازی
واہ واہ مہربانی مہربانی استاد جی مہربانی مہربانی آباد رہو اے جے ویلے بہن ہتھاں تے پٹیاں پہ لیندی اے جیڑے زخم جنازے چو تیر چھکن لگے آنا اج کل خانی ہے میرے مولا حسن دی امیر دنیا تو ٹر گئے جبریل 5 کفن لے کے زمین تے نازل ہویا آک پاک رسول نو دیتے جنت دے 5 کفن سرکار رسول خدا او 5 کفن لے کے علی دے ویڑے دے وچ آئے تے آکھیا دن بطول میرے سامنے آ جی بابا اے کفن رکھ لے جدوں 28 سفر ہوئے علی نو دیویں مین پوائے گا کل ایک جنازہ نہیں جے سمجھو تو کل 3 جنازے آنا خیات بھائی بندے سمجھ رہے ہیں بھی شاید ناظم بھول کے چاکھے کہ تسی میرے نال پند کر لیا تو میرے اتھی مکان پوری ہو جائے گی کل ان قبلہ 3 جنازے ایک ہی محمد دا جنازہ ایک او جنازہ جیڑا بھینا ٹوریا تے ایک او جنازہ جیڑا امت واپس ولایا واہ واہ بڑا امیر بندہ ہے بڑا امیر شیعہ جندی ہائے نہیں نکلی ایک کو جنازہ جڑا امت واپس ولایا تے بھین تیر کڑھ کے ٹوریا واہ واہ سبحان اللہ علی بادشاہ کفن رسول دیتا بطول اہل 28 سفر 11 ہجری علی نو دیوی میں نو پوائے گا بابا باقی 4 کفن ہاں تو ہن بطول ذرا ہٹ او جڑی مسلے تے بیٹھی ہے نا میری 3 سال دی شام دی قیدن دی کی کرا میری مجبوری ہے میں نہ نام ممبر تو لے نہیں سکتا او میری دھی نو سدو شام دی ملکہ سر جھکا کے سامنے آ کڑی نانا میرا سلام سر تے ہاتھ رکھ کے دن میرے سلام اے لے اے کفن رکھ لے ایک 21 رمضان بابے نو پواویں 21 رمضان بابے نو پواویں اے 3 جمادی الثانی ماں نو پواویں کتنے کفن رہ گئے خیات بھائی 2 رہ گئے 2 میں کفن چاہ کے آدھے اے لے اے 2 میں حسن نو چپاواں ہوئی نہیں جڑا 29 سننا ہے بندہ ہائے کرے اے لے اے 2 کفن تے اے حسن نو پواویں میریاں ماما میریاں بہنا میں تھوڑا پتر ہاں بھرا ہاں ہاتھ بنی کھڑا میں تے ادھر وے ہی نہیں پیا جو کتھے بیٹھیاں جے پتر بھرا سمجھو تے میری گل سنو میں تھوڑے حصے دی 70 رکھاں 4 کفن ہاں دے نال لا کے 3.5 یا 3 سال دی سید زادی رو کے آدیے ہے نانا حسین دا کفن جبریل لے کے آ رہے دین چاہ کے ہاں نہ لا کے آدن کفن اونو پویندہ ہے جیندہ کسے جنازہ چامڑا نہیں یار ہاتھ مار سینے دے جنو حسین دے آزم اللہ وجورنا واجورکم میری نام مری آستے نہ روئیں اس واسطے نہ روئیں جو میری مجلس وڈی ہو جائے کم از کم اتنا تو روئیں جتنا آپ دیاں دے جنازیاں تو رونا ہے امیر دا جنازہ آمنے کم از کم وہ تیرے وینے چتے آ جائے بس اتنا رومی نانا میرے حسن دے 2 کفن فرمایا رکھ 50 ہجری 28 سفر پتہ لگ سیا نانا حسن دے 2 کفن کیوں نے رو کے آدھے نے اے امیر جو ہے اے امیر جو ہے نانا تے میرا حسین فرمایا تیرا حسین غریب ہے میری سین دے دل دے وچنا ایک گل بہ گئی اور یا وجہ آئی میری سین دی زیادہ محبت حسین دے نہ لئی بھی حسن امیر ہے میرا حسین غریب ہے تھانو شاید جملے دی پتہ ہی نہیں لگا میں کی آکھے اینا برکے آلیاں نو پوچھیا جے جیڑا بھرا ایک ٹائم دی روٹی تو تنگ ہوئے اے بھیناں دے نال کیڑا پیار کر دیاں اینا کول جو بھی ہوئے لکا لکا بھتریجیاں نو دین دیاں بھی بابے واہ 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 جائیاں دے کاجو نے دھیاں دے شالا دکھ نہ ویکھو بھیناں دے کدی دکھ نہ ویکھو جنہ آئے کیتی ہے غریب آتے محبت چوکھی ہے میری سین نو اور چلو میں جملہ ایک آکھاں بزرگ بیٹھے جے استاد جی قبلہ دعاست جملہ پیانا جیڑا ٹرن دا عجیب انداز ہوندا دوواں شہزادیاں دا مدینے دیاں گلیاں
جیڑا امیر ہے نا او چھاں تے ٹردا، جیڑا غریب ہے او دھوپ تے ٹردا۔ جیڑا چاچا امیر ہے او ٹردا ہا چھاں تے، جیڑا غریب ہے بابا غلام بادشاہ او ٹردا ہا دھوپ تے۔ اج قسمت ویکھو، جیڑا چھاں تے ٹردا ہا اون دی قبر تے دھوپے، جیڑا دھوپ تے ٹردا ہا اج اون دی قبر تے روزے تے ٹھنڈیاں چھاواں۔ اور جیڑا امیر ہے اج اون دی قبر تے دعا منگن کوئی نہیں دیندا، جیڑا غریب ہے اون دی قبر تے اج بھی 4.5 کروڑ بندہ، جی جی اس سال دی گل پیا کرد 4.5 کروڑ بندہ اج بھی اونوں رو رہے ہے۔ جیڑا امیر ہے اونوں روون والی کوئی نہیں۔ میری سین دے دل وچ گل بہ گئی بھی میرا حسن امیر ہے، حسین غریب ہے۔ نانا ٹر گیا تے بی بی سوچ دی رہی میرا حسن امیر ہے، میرا حسین غریب ہے۔ اما ترائے جمادی الثانی ٹر گئی تے سوچ دی رہی میرا حسن امیر ہے، حسین غریب ہے۔ 19 بابے نو ضرب لگی، 21 جنازہ چوی گیا تے سوچ دی رہی میرا حسن امیر ہے، میرا حسین۔ جڑے کمی بیٹھے ہو میرے مولا حسن دے، تہاڈا ہاتھ میں سینے تے ویکھنا چاہنا، سوچ دی رہی میرا حسن امیر ہے، میرا حسین غریب ہے۔ میریاں بہناں جڑا کل دن گزرے نا تے 72 لگ گئے تیر جنازے چ تے جنازہ ولے واپس، پہلا تیر علی دی دھی نے میت چو چھکیا تے شبیر دا منہ چومنا شروع کیتا۔ فضا دیے تیر حسن نو لگن، چمدی حسین نو کیوں ہے؟ اور رو کے آدھی اما اس واسطے چومے جنہ امیر نو ایڈا مارے ہے، امائے میرے غریب نو کنا مارنگے جنہ امیر ایڈا زخمی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چل تو امتحان جے لے رہے ہیں تو میں امتحان دے نہیں سکتا، میں منگدہ علی دی تھی تو تیری ہنجاستے، پندہ علی دی تھی تو جیڑا امیر رہی اون دے جنازے چ لگے 72 تیر۔ قبلہ سائیں جعفر الزمان دا ایک جملہ پڑھا، سیدزادے دا جملہ ہے، وہ پڑھ دینے اس گھر دا نہ کوئی عجیب تعلق ہے اس عدد دے نال۔ پیو لڑیاں 72 جنگاں، پتر دے جنازے تے لگے 72 تیر، حسین دتے 72 سر تے بھین دتیاں 72 پیشیاں۔ نہیں نہیں میں ہونا کھانگا بھی وہ بندہ مجلس چاہیا ہی نہیں جاندی ہائے نہیں نکلی یار، جڑا برکے نو نہیں روندا۔ علی دی دھی دتیاں 72 پیشیاں، سارے دن دا روزہ دار امام، سارے دن دا سیدزادہ روزہ، اور روزہ دار الحمدللہ میرے سامنے سارے بیٹھے ہو، نمازی چہرے بیٹھے نے روزہ دار جڑے نوجوان ہو بھائی توجہ کریا جے۔ افطاری دے ویلے نہ کوشش ہوندی ہے بھی ٹھنڈے تے میٹھے مشروب پیواں، پیاس ود دیئے تے میرا او امام ہے جڑا ساری زندگی دا روزے دار امام ای۔ میرا امام گھر دے وچ آیا، بڑی بدبختیں ایو جا سہاگ ملے آئی تے قدر نہیں ہوئی۔ اللہ لعنت کرے سجادہ بنا اشش ملعونہ تے۔ اس نو آ کے میرے امام فرمائے مینوں تسبوں لگیے، میں افطاری کرنی ہے، شربت دے، شربت دے وچ اس زہرو ملائیے جیڑی زمین تے قطرہ سٹیے تے زمین پھٹ جائے۔ نہیں ہائے نکلی جناب دی۔ چل میں اگلا جملہ آکھا، ملا محمد باقر مجلسی علیہ رحمہ بہار دے وچ لکھ دن بھی اے او زہرئی اگر دودھ دے منالے جانوراں دے سینگ تے ایک ایک قطرہ لا دیتا جاندا، اے دودھ دی جگہ خون دے من لگ پوندے۔ اور روندا ایک قطرہ نہیں، پوری بوتل شربت وچ ملائی۔ 2 گھٹ میریاں بہناں میرے امام حسن نے اس جام دے لئے تے وجود کمبیا، جام ڈھے گیا، جتھوں جتھوں زہر گزر دی گئی پیراں تھلوں زمین پھٹ دی گئی۔ نہیں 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 میں جملہ نہیں پہنچا سکیا، زمین پھٹ دی گئی۔ دیواراں دے سہارے لیندا آ بیٹھے نانے دی قبر تے، رو کیا دے نانا کل عباس میری میت میرا جنازہ تیری قبر تے لے آوے ہے نانا، قبر دی جا دے سے رسول دی قبر ہل گئی۔ رو کے آدھن جے امت آمن دیوی تے نانے دا اعتراض کوئی نہیں ہو، نانے دی قبر تو اٹھے، اوکھے ہوئے نا اولاد اوکھی ہوئے، بڑھڑے بھی ہو جاویں، قبلہ
تسی چٹی داڑیاں لے بیٹھے جے دو بزرگ میرے سامنے جتنے بزرگ جے میری گل دی ہے کر کے تائید کریا جے تاکہ منڈیاں نو پتہ لگ جائے اج بھی تھانو اگر تکلیف ہوئے بے ساختہ منہ دے وچوں نہیں نکلدا ہائے میری ماں حسن نو ملی ہوئی وقار زہر نانے دی قبر تو ٹریا تے ماں دی قبر دے کول آ کے نہ ایویں ستا جویں چھوٹے بال سمدن تے رو کے آدھے اماں ہون نہیں بچدا اماں زہراں پہلے بھی ملی ہیں اماں جڑی ہون ملی ہے نا اماں میں ہون بچدا نہیں اماں میں نانے نو آکھایا جو نانا مینوں کل قبر دی جا دے گا ہوے شیعہ تے ہائے نہ کرے قبر تڑپ گئی ہے بطول دی تے رو کے آدھی ماں ہو کے منت پئی کرنیاں دوسری دفعہ شہید نہ ہوویں سدھا ماں کول لگاویں او میرا لال نانے کول جاویں متا امت تیر ماری صدقے او پواں بس میں تیرے بالکل جگر دے نیڑے ہاں دو وین ہی کرنن گھر دے وچ آئے تے 7ویں الٹی خون دی آئی دید پئی قاسم دی ماں دی بسترہ بچھایا پے تڑپ دن تے رو کے دن میرے قاسم کو میرے ہاں تے سما ستے ہوئے پتر نو چاہ کے ہاں تے سمایا 2 منٹ دے بعد قاسم تڑپ کے اٹھ پے تے رو کے دن اماں کہ جے گرم بستر ہے ذاکری چیز تو سونی نفاست اس مضمون دی ہے ہی نہیں جیڑا میں تھوڑے تک پہنچاؤں ہاں جدو آکھس نا اماں کہ جے گرم بستر ہے منہ چم کے آدھی سم نہ سم تیری مرضی ہائی پیو دا سینہ تے ہائی اج دی رات ہائی پیو دا سینہ تے ہائی اج دی رات قاسم ڈٹھے تے بابے دے منہ چو رت پئی واندی ائی اپنے چولے نال بابے دی رت پونجی تے آدھے بابا کہہ مارے ائی بابا کہہ مارے ائی قاسم میرے سامنے کھلو قاسم سامنے کھلوتے بٹن بھائی نوید آپ دے ہتھاں دے نال کھولے آستینہ آپ دے ہاتھ دے نال الٹیاں تے آدھن قاسم دی ماں جی سردار بک مٹی دا بھر دے یار جے تھک گئے ہو تے دسو اتنی داد دیتی جے اتنا سنیا جے او جڑیاں 3 سید زادیاں صبح دیاں تھوڑیاں مہمان نے او میری داد سننا یان او تا فقط ویکھنا یان بھی ویکھیے انہوں روندے کیویں پین جیندے میت چو بہنا تیر چھک دیاں رہیاں کم از کم اتنا تے رو بھی او سید زادیاں تیری ہائے دی گواہ بن کے ٹر جاویں بک مٹی دا بھر قاسم دی ماں بک مٹی دا بھریا حسن دے کمبدے ہوئے ہتھاں تے آیا تے آپ دے ہتھاں نال قاسم دے سر وچ واللیل دیاں زلفاں وچ مٹی پائی تے رو کے آدن قاسم دی ماں ویکھ یتیم ایویں ہوندن چلو میں تیری ہنج آستے اگلا جملہ پنداں علی دی دھی تو ایک پن کے جملہ پڑھنا جدوں آکھیا نہ ویکھ یتیم ایویں ہوندن قاسم تھوڑا جے ٹر قاسم ٹرے ویکھ یتیم انج ٹر دن میری سین چادر لئی حسن دے پیراں تے رکھی وال میری سین منہ تے چکیتے بک مٹی دا بھریا میریاں بہناں آپ دے والاں چ پایا ہاتھ بھائی نوید ایتھے رکھ کے نہ میری سین تے ویڑے چ ٹر کے آدیے حسن اکو گل دس شام دیاں قیدنا انج ٹر دیاں جی میں پہ ٹر دیاں تیریاں بہناں دے نال میں بڑے اوکھے پاند واہ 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 صدقے او پواں قاسم جلدی کر پھپھیاں دے دروازے تے جا پھپھیاں نو جا کے آکھ جو وطن تے لوٹ پہ گئی واہ واہ صدقے او پواں بس زیادہ تو زیادہ 4 منٹ ہور میں بہت زیادہ پڑھ گیا تھوڑی محبت دے وچ تھوڑا جہا اور پڑھنے قاسم آ کھڑا اون دروازے تے جتھاں نبی رک دے آنا تے بے اوتھے گیا جتھے مدینے دے یتیم باندے ہن چل میں اگلا جملہ چاکھا متا بندے دی رکی ہوئی ہائے نکل دی ہوئے بے اوتھے گیا جتھے مدینے دے سائل باندے ہن علی دی دھی دی روٹی نہیں کی رمضان دے بعد آپ دے بوئے دوتے آمن والے ہر مسکین نو فجر دی نماز تو بعد میری سین کو جتاک اور جنو جتنی زیادہ لوڑ ہوندی ہے نا وہ اتنی بھائی موزم جلدی آندہ بوئے تے میری سین بیٹھی ہے مسلح تے فضا تو دے کیا دیئے فضا اما فضا میں آج خواب ویکھے خون دا دریائے تے وچ میرا حسن ودا لڑ گئے
میری سین سر تے بوسا دے کے آدھی علی دی دھی اللہ مان کر تیرے ویران دو خیر اسی تو نہیں جان دی ہوندا غازی جیا بھرائے واہ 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 ہوندا غازی جیا بھرائے کھبے پاسے سجے پاسے بیٹھی ہے میری سین او جیندی اولاد دنیا پڑھ دیئے کوئی نہیں روکیا دی امم میں بھی خواب ویکھے کعبے دی کند ڈھے گئی میری سینہ دی اللہ مان کرو تعبیران تو مشکل جائیں نماز مکائی تے تاکہ بات بھی پڑھ دی تے میری سینوں کسے دے سسکیاں دی آواز آئی روکیا دی اماں دروازے تے جا لگ دے کسے نو چوکھی لوڑے اتنی جلدی کوئی میرے بوئے تے آگے مکے مدینے دے سارے مساکین و یتیم جان دے نبی پو پھٹ دیو وے تے میں عطا کر دیاں اے کون ہے جڑا فجر دی نماز وے لئی آیا بیٹھے فضا ایک تاک کھولیا تے کنڈ تے نگاہ پئی تے روکیا دی بچہ حالے گھر ٹر جا علی دیاں دھیاں حالے پیاں پڑھ دیاں نماز تو مینوں اپنا نا دس دے تو جدوں واپس آئیوں جتنا بھی رش ہویا نا میں ساریاں تو پہلے علی دی دھی تو جو منگ سے تینوں لے دے سا منہ پھیر کے آدھے اماں میں منگن والا نہیں جدوں آنکھیں میں منگن والا نہیں لہجہ پہچان کے میری سین دو میں تاک کھولے پتر نو ایتھے چاہ کے آدھیے یتیم والے حال او میرا لال یتیم والیاں شکلاں کہیں بنائیاں نہیں ہے اے قاسم سار دے وچ مٹی کہیں پائی آئی رو کے آدھے اماں بعد چ دساں گا جات میریاں پھپیاں نو آنکھ مل زہر گئی ہے او میرے بابے کو او دو میں ہاتھ آ گئے ایس ہاتھ نس جگر دے ٹکڑے میں صدقے ہو پواں پتر نو چاہ کے میری سین تطہیر علیاں میریاں بہناں ویڑے دے وچ آئیے مسلے تے بیٹھیاں دھیاں دے سر چمے اور رو کے آدھیاں تسبیحاں چھوڑو تھوڑے خواب دی تعبیر او تھوڑے خواب سچے حسن نو زہر مل گئی اور رو کے آدھیے جے انو زہر مل گئی تے میرا غازی کتے صدو میرے غازی نو بہنا ٹور پیاں حسن دے ویڑے حال تش دے وچ میری سین قاسم دی ماں حسن دے جگر دے ٹکڑے پئی جھلیں دی آئی بہنا نو آندہ ویکھیا سیدہ دے میرے ٹکڑے لکا او میریاں بہنا مرن تو پہلے مروے سین میری سین چادر دے اولے نال ٹکڑے لے کے حجرے دو گئی ہے علی دی برجائی دے اگے آ گئی ہے اور رو کے آدھی ہے نہ لکا میں پٹیاں بنیاں ہائے او اماں کو صدقے نا ویرو نا نیاز حسین میں کسے جنازیاں دا کدی اعلان نہیں کیتا میرا دل امیر دا جنازہ ہے درجات بلندوں میں شہید ملت دے اونا دی ایک رکھی ہوئی ریتے میرا دل ہے جو میں وین بھی کران تے اعلان بھی کران اے مسلمانہ دی نگری ہے زہر ملی سارے آگئے بھینا کول نیاز حسین میں نو ویکھیا جے مینو وے دے راوے آجے بھینا کول بھرا کول زہر دا درد بھول گیا ہے سجے کھبے وے کے آدھے سارے آئین میرا غازی کیوں نہیں آیا فضا دیے میں گلیے چاہیاں دیوارہ نال ٹکراں بدا مریندا تے رو رو کے آدھا رب جانے نہ دی ماں کیوں منگیا میں بھی جیندو ہوا اے دیا بھینا دے وین بولا دو ہوین آدھیے عباس جلدیا حسن پیا سڑیں دائی اور رو کے آدھے کی میں آوائن کھلے ہوئے وا آل میریاں سینی دے جی صدقے اچھا چلو میں جنازے نو ہون انتظار نہ کراواں قبلہ استاد آندی جاؤ ویرو میرے ایتھو جنازہ استاد جی اٹھے کوئی گھر نہیں جیڑا موت تو خالی ہے او میریاں بھینا تسی گواہ جے اس چیز دیاں دروازے تے ہون دیاں جے جدو دروازے چو جنازہ باہر آوے جنازے دے لگ دے کسے دے ہاتھے چو پھول کسے دے ہاتھ خوشبواں مینو آج دے دن دی عزت دی قسم ہے حسن دا جنازہ گھر تو باہر آیا ہے کسے دے ہاتھ دے وچ تیران کسے دے ہاتھ وچ
تلواراں غازی دوڑے تلوار چاہیے علی دی دھیا دیے نہیں لڑنا اور رو رو کے آدھے آج روک نہیں ملکا آئیو یسرب دی او دے چھوڑ میری او تلواریں لگ تیر گئے حضرات ایک ضروری اعلان سنو محمد دے امیر پتر دا جنازہ بالکل تیار ہے کوئی بطول تو دعا لوے اوے اندہ جنازہ ہے جہندے چ لوگاں تیر مارے انا للہ ہے و انا الیہ راجعون